معراج ورگی، کوئی رات نہیں شب معراج ورگی، تے کوئی منظر نہیں کعبہ حسین ورگا، تے نکتا چینیاں نے نکتے نو جنم دیتا، جتے آئین بھی لگدا اے وائن ورگا، کوئی ماں نہیں نہیں نہیں، کوئی ماں نہیں نبی دی ماں ورگی، کوئی پتر نہیں شاہ سکلین ورگا، اس ماں دا جگرا ویکھ ناصر، جس واریا پتر حسین ورگا، کربلا دے خونی میدان اندر، کربلا دے خونی میدان اندر امتحان دیتا آکے سیدہ نے، دیوا دین دا مڑ کے جگا دیتا، تیل خون والا پاکے سیدہ نے، اے سر بلند قرآن نو ہور کیتا، اے کیتا ہتا اتے چاکے سیدہ نے، اے خوشی وندی پورے جہان تائی، سارے غم سن لا کے سیدہ نے، کیونکہ اوکھا ویلا اسلام تے ویکھ کے، اوکھا ویلا اسلام تے ویکھ کے، تیرے کربلا چلائے نے سیدہ نے، اونا تائیں نہیں کوئی بھی پہنچ سکدا، جڑے رتبے پائے نے سیدہ نے، اے لہرا تیرے لگے روزے حشر جگرے، اے جو بھی جھنڈے لہرائے نے سیدہ نے، اے وچن تیرے تے پردے قرآن سیو، سونے عمل کمائے نے سیدہ نے، حال کربلا دا دساں میں کیویں، اوے کونی منظر نہیں کیتا بیان جاندا، حال کربلا دا دساں میں کیویں، کونی منظر نہیں کیتا بیان جاندا، پوچھو باپ کولوں کہ میدان والے پتر کیویں ہے گھلیا جوان جاندا، اے کدوں دین وچ رہنی سی جان سیو، اے جینا سید حسین بچان جاندا، اے کاری ہووے جے سیو نبی زادہ، پھر نیزے تے پڑھیا قرآن جاندا، حسینیت زندہ آباد، حسینیت زندہ آباد، کیونکہ نبی پاک دے صدقی غلام ہو گئے، خلقت ساری دی ساری حسین دی، اونچی آنکھوں سبحان اللہ، ذرا جھوم کی آنکھوں سونیوں، نبی پاک دی صدقی غلام ہو گئی، خلقت ساری دی ساری حسین دی، سونے نبی نے چاہیا ہے موٹی آتی کی نبی دلداری حسین دی، سونے نبی نے چاہیا ہے موٹی آتی کی نبی دلداری حسین دی، اپنا پتر حسین کو وار دیتا، اے جان نبی نو پیاری حسین دیئے، اے قبر حشر وچے کم آنی غم کھاری تے یاری حسین دیئے، کیونکہ کوئی مثل شہ سکلین بن نہ سکا، کوئی مثل شہ سکلین بن نہ سکا، نبی کے نور کا نور عین بن نہ سکا، ولی بنے وسیع بنے بنے خدا، خدا بھی بن گئے بولے کوئی حسین بن نہ سکا، کیونکہ اس راز سے واقف ہیں زمانے والے، زندہ ہے محمد کے گھرانے والے، اگر عقیدہ ہے تو جھوم کر بولے سبحان اللہ، اس راز سے واقف ہیں زمانے والے، زندہ ہے محمد کے گھرانے والے، مٹ گئے ہیں مٹ جائیں گے آخر، یا حسین آپ کا نام مٹانے والے، کیونکہ سجدے تو سب نے کیے مگر آپ کا نیا انداز ہے، سجدے تو نبیوں نے کیے، ولیوں نے کیے، شہیدوں نے کیے، غازیوں نے کیے، نمازیوں نے کیے، سجدے تو سب نے کیے مگر آپ کا نیا انداز ہے، آقا حسین آپ نے وہ سجدہ کر دکھایا جس پر میرے خدا کو ناز ہے، کیونکہ منظر ویکھ کے حسین دے سجدے دا، منظر ویکھ کے حسین دے سجدے دا، ابلیس بھی رب نو کہن لگا سارے نبیاں تو ود کے اے بندہ مینوں تیری خدائی دا چین لگا، سارے نبی
نبیاں تو ود کے ای بندہ مینوں تیرے خدائی دا چین لگا خاطر بھی اس نے نہیں سی کی تھی اے تیرا دی سیج تے بین لگا مولا دے حکم کرا میں انو سجدہ تیرا اصل خلیفہ حسین لگا مولا ایویں آدم دے رولے وچ پائی رکھیا اپنا اصل خلیفہ حسین تو لکائی رکھیا سونے نبی پاک نال